بسم اللہ الرحمن الرحیم۔ تو جس طرح میں نے پروگرام کی ترتیب آپ کو گزارش کی تھی، انشاءاللہ ابھی ہماری جماعت کے مایہ ناز خطیب پاکستان حضرت مولانا محمد حنیف ربانی صاحب خطاب فرمائیں گے، اور ان کے خطاب کے بعد انشاءاللہ الرحمن ہمارے انتہائی واجب الاحترام بزرگ حضرت مولانا حافظ عبد الوہاب روپڑی صاحب حافظہ اللہ تعالی دعا بھی فرمائیں گے، اور انشاءاللہ دعائیہ کلمات اور نصیحت بھی فرمائیں گے۔ تو خطاب فرماتے ہیں حضرت مولانا محمد حنیف ربانی صاحب۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فإذا نقر في الناقور۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جماعت بزرگ عالم دین مولانا محمد شفیع حفظہ اللہ بڑیاں قیمتی باتاں تواڈے گوش گزار فرما رہے سن۔ جس مبارک موقع تے اج دا اے پروگرام انعقاد پذیر ہے، جماعت دے بہترین مبلغ خطیب عالم دین
حضرت مولانا قاری محمد ادریس ثاقب حفظہ اللہ، انہاں دے رفقا، احباب جماعت جو دعوت قرآن و سنت اور کتاب و سنت دی ترویج واسطے نسل نو دی تعلیم و تربیت واسطے جس ذوق اور جس محبت دے نال محنت دے نال دن رات کوشاں نے میرے دل دی اتھا گہرائیاں چو یہ دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے، اور میرے بعد مناظر اسلام جماعت دے بزرگ عالم دین روپڑی خاندان دے چشم و چراغ حضرت مولانا شیخ حافظ عبد الوہاب روپڑی حافظہ اللہ، انشاءاللہ خطاب عام فرمان والے نے، میں انہاں دے اور تواڈے درمیان زیادہ دیر تک حائل رہن دی کوشش نہیں کراں گا۔ مبارکباد دے مستحق نے والدین، طلباء، خصوصاً اساتذہ کہ جنہاں نے بڑی محنت دے بعد جس طرح مولانا فرما رہے سن آؤندہ بچہ تے سپارہ پھڑن دا قیدہ پھڑن دا بھی پتہ نہیں کنج پھڑنا ہے، اور انہاں اساتذہ دی کوشش محنت دے بعد نتیجہ یہ نکل دا ہے آج جیڑا جنہوں اپنی جتی پھڑن دا پتہ نہیں مدرسوں فارغ ہوندا ہے تے ماں باپ دیاں جتیاں چکی پھردا ہے، جنہوں اپنے متعلق علم نہیں اساتذہ دی تعلیم اور تربیت دا نتیجہ اج الحمدللہ او علاقے دا زمانے دا قرآن دی برکت نال اللہ ذوالجلال انہاں نو امام بنا دیندے نے۔ دعا فرماؤ اللہ سانو سارے انو اپنیاں اولاداں سمیت اپنے دین دا خادم بنائے، نوکر بنائے۔ ایک بات ذہن نشین فرما لو گندیاں والو، اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دیو پروانے ہو، رب کائنات نو نوکران دی کمی نہیں، اللہ نو خادمان دی کمی نہیں، ملازمان دی کمی نہیں، کہ رب العالمین نو بندیاں دی کمی ہے۔ اگر تیرے کول مال، دولت، کاروبار، دولت، کوٹھیاں، کارخانے، مربے نے تے اللہ دا شکریہ ادا کر کہ رب العالمین نے تیرے پیسے نو اپنے گھر واسطے، اپنے دین واسطے، کتاب و سنت دی اشاعت واسطے تینو خرچ کرن دا موقع نصیب فرمایا، ورنہ مالک تے کسے کولوں بھی کام لے سکتا ہے۔ یہ تے تیری خوش نصیبی ہے کہ اللہ ذوالجلال نے تیرے مال نو اپنے راہ دے واسطے پسند فرما لیا۔ رب العالمین نے تینو علم عطا فرمایا، قرآن دا حافظ بنایا، قرآن دا قاری بنایا، حدیث دا عالم بنایا۔ اوہ فخر والی گال نہیں کہ تو اپنے آپ نو دنیا دی کوئی نوی مخلوق تصور کرے، اللہ دا شکریہ ادا کر، اللہ نے تینو اپنے دین واسطے قبول فرما لیا، پسند فرما لیا، ورنہ رب تے جدے کولو چاہے کام لے سکتا ہے انہوں کون پوچھن والا۔ اور ایتھے تے کئی ایسے بھی ہوندے نے جنہاں نو قرآن پڑھنا نہیں آوندا، انہاں دی دعوت تبلیغ نال اللہ بڑا کام لے لیندے نے۔ کئی اللہ
اللہ ذو الجلال ولی او دا انداز ہے. بس اے دعا کریا کرو اللہ سانو اپنے دین واسطے پسند فرما لے. آئیے ذرا غور فرمانا اللہ ذو الجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام دی ذمہ داری ڈیوٹی اللہ ذو الجلال نے جو لگائی, جو پہلے انبیاء علیہ السلام دے ذمے مشن ذمہ داری اور ڈیوٹی سی لوگاں نو اللہ دا پیغام سنانا, حق تو آشنا کرنا. انبیاء دعوت دا سلسلہ جاری و ساری رکھ دے رہا, دن رات اللہ دا پیغام سنایا, حتیٰ کہ تسی اندازہ فرماؤ کہ 950 سال تک حضرت نوح علیہ السلام نے اللہ ذو الجلال دی طرف لوگاں نو بلایا. اور اے 950 سال دا عرصہ جیڑا ہے اے صرف آپ دا تبلیغی عرصہ ہے. 950 سال آپ نے واز فرمایا اور بالآخر نہ اپنے مالک دے سامنے ایک عرض کیتی ہے. قرآن نے نقشہ کھچیا. اللہ ذو الجلال دے نبی فرمان دے نے رب انی دعوت قومی, رب انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا. اے میرے اللہ میں دن نہیں ویکھیا, راتاں نہیں ویکھیاں, سردیاں دی پرواہ نہیں, گرمیاں دی پرواہ نہیں. اللہ میں انہاں نو دن رات تیرا پیغام سناندا رہا تے نہیں میری انہاں کسے گل نو سمجھیا تے منیا. تسی اندازہ فرما لو 950 سال اندر ساڈیاں تے کئی نسلاں ختم ہو جاندیاں نے تے اللہ دے نبی 950 سال تک دعوت و تبلیغ دا سلسلہ جاری رکھے ہوئے نظر آ رہے ہیں. ایتھے تے 950 سال ایتھے 9 مہینے مولوی صاحب نہیں کھڑ دے. وہ آندے نے تانوں مولوی بڑے تے سانوں مسیتاں بڑیاں, پر 950 سال دا عرصہ ہمت دی گل ہے نا. تے ہن اپنے مالک دے سامنے عرض کر دے نے رب انی دعوت قومی. جاگ دے ہو نا, او جاگ دے ہو نا. اللہ توانو جیوندیاں بھی رکھے تے جاگ دیاں بھی رکھے. میں اے تے توانو نہیں آندا بھی گوڑے چھاڑ دیو, اپنی شاید آپ دھیان رکھنا چاہیے, حالات ٹھیک نہیں, گوڑے چھوٹے پھاڑ کے رکھنے چاہیے نے, کسے ویلے بھی کچھ ہو سکتا. روپڑی صاحب ماشاءاللہ علماء کرام کثیر تعداد اندر, ناظم اللہ صاحب تشریف فرمانے, حضرت حافظ شاہ روپڑی صاحب تشریف فرمان, دیگر علماء کرام اساتذہ الحمدللہ جلوہ افروز نے توجہ فرمانا. اللہ ذو الجلال دے نبی کہہ رہے نے اللہ میں دن رات انہوں تیرا پیغام سنایا تے 950 سال دے عرصے اندر بمشکل 80-82 لوگانو اللہ دے نبی دا کلمہ پڑھنا نصیب ہویا. اے تے گل اپنے اپنے مقدر اپنے اپنے نصیبے دی بات, ورنہ اللہ دے نبیان نے اپنی دعوت اندر کمی نہیں رہن دیتے. پیغام حق سنان اندر اللہ دے نبیان نے کوئی سستی دا مظاہرہ نہیں فرمایا. ہن اللہ دے پیارے نبی اپنے مالک دے سامنے ایک اور عرض کر دینے پہ فرمان دینے رب لا تذر. تسی اندازہ کرو ہاں پتہ نہیں اینا بدبختہ نے اللہ دے نبی نو کنا ستایا ہوئے گا, کنا پریشان کیتا ہوئے گا, اللہ دے نبی نو کنے دکھ دیتے ہونگے کہ نبی ایڈے غصے وچ آگے اپنے مالک دے سامنے عرض کر دینے رب لا تذر علی الارض من الکافرین دیارا انکا انتظرهم یذلو عبادکا ولا یلدو الا فاجرا کفارا.
اللہ اینا بدبختاں دا ایک گھر بھی ہن زمین تے نہیں رہنا چاہیے. اللہ جے کوئی رہ گیا کوئی بچ گیا تے جویں دے آپ بدبخت فاسق و فاجر نے انہاں دیاں نسلاں چوں بھی انج دے بدبخت پیدا ہونے نے. اے دا مطلب ہے نبی شدید غصے دی حالت دے اندر اللہ ذوالجلال کولو انہاں واسطے بد دعا کر دینے پہ. میرے بھائی میرے برادر او ہوئی ذمہ داریاں او ہوئی ڈیوٹیاں کائنات دے امام علیہ السلام دے ذمے اللہ ذوالجلال نے لگائیاں اور آرڈر فرمایا سونیو اساں او ہوئی دعوت تواڈے ذمے لگائے. اور حضور علیہ السلام آپ نو جدو اللہ نے قلاہ نبوت دے نال سرفراز فرمایا سبحان اللہ آپ غار حرا آپ دی عادت مبارکہ غار حرا دے اندر حضور تشریف لے جاندے تے اللہ ذوالجلال والی کرام دے فضل نال اس نظام کائنات تے غور و فکر تے تدبر فرمان دے تے ہن او موقع آ پہنچیا. حضور ہیں جو میرے پاک پیغمبر جناب جبریل دے بازوان دے اندر تے جبرائیل فرمان دے نے اقرا پڑھو. حضور فرمان دے نے ما آنا بیکار کی پڑھانا چاہنا میں تے کسے استاد دے سامنے بے کے پڑھے ہی نہیں میں تے کسے دے سامنے زانو تلمز تے کیتا ہی نہیں میں تے کسے استاد کولو علم حاصل کیتا ہی نہیں. کی پڑھانا چاہنا ایک دفعہ دو دفعہ تین دفعہ تے بلاخر جناب جبریل فرمان دے نے اقرا بسم ربک الذی خلق. آج پہلی ملاقات سی نا نبی علیہ السلام دی اور حضرت جبرائیل دی پہلی ملاقات تے اجے کوئی تعارف بھی نہیں ایستا ایستا تعارف ہو ہی جانا. آج پہلی ملاقات فرمان دے نے اقرا بسم ربک الذی خلق پڑھو اس رب دے نام نال جس رب نے توانو پیدا فرمایا ہے. اور گندیاں والے ایک گل ہور بھی قرآن دے ایک دوسرے مقام تے نا اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. اس مصطفیٰ دے بارے فرمایا نبی امی. اسی آنے امی دا مان ہے جی ان پڑھ تے کہن والا بدبخت اپنے انداز جاندہ ہے. وہ انداز وہ جیڑا آپ ان پڑھ انہیں لوگانو کی پڑھانا ہے جیڑا آپ ان پڑھ انہیں لوگان دی تربیت کی کرنی ہے. اور سونیا مسئلہ اے وے کہ پیارے پیغمبر علیہ السلام دا فرق اے وے کہ میرے مصطفیٰ کسے انسان کو لو نہیں پڑھے اور رب رحمان کو لو پڑھے. میرے مصطفیٰ نے ڈائریکٹ رب رحمان دیاں شاگردیاں کیتیاں نے. اور جیڑا بندہ بندیاں کولوں پڑھے ماسٹر دے سامنے کان پڑھے استاداں دے ڈنڈے کھائے او نبی ہو سکتا. ہولی ہولی بول دے تو اڈے چ بھی کوئی گڑبڑ لگ دیئے بھئی نبی ہو سکتا. اوہ انگریز دے ڈنڈے کھائے انگریز دے سامنے کان پھڑے انگریز کو لو جتیاں کھائے تے پھر دعویٰ کرے میں نبیاں. بولو نبی ہو سکتا قذاب ہو سکتا دجال ہو سکتا لعنتی ہو سکتا رب دا نبی نہیں ہو سکتا. نبی دی خوبی اے وے کہ نبی عرش والے رب دی ڈائریکٹ شاگردی فرما نے فرمایا اقرا بسم ربک الذی خلق.
لوکاں نو اللہ نے پڑھایا قلم دے ذریعے تے میرے مصطفیٰ نو پڑھایا اپنے خاص کرم دے ذریعے۔ ایک گل اگلی بھی نوٹ فرما لو، جبریل جدو حضور علیہ السلام تے وحی لے کے آوندے نا تے میرے آقا علیہ السلام نال نال جلدی جلدی کالی کالے قرآن دیاں ایتاں قرآن دی تلاوتاں فرمایا کر دے۔ اللہ ذوالجلال فرماندے نے سونیو کیوں انی کالی کر دے ہو، کیوں انی جلدی کر دے ہو؟ اللہ تیرے مصطفیٰ علیہ السلام شاید اس واسطے جلدی جلدی کالی کالی نال قرآن دی تلاوت کر دینے۔ رسم دنیا ایک عربی دا استاد ہوندہ لیکچر دین واسطے او دے سامنے 8 10 12 15 شاگرد نے، ایک نو سبق بھول جا دوجے کو لو پوچھ لیندہ، دوجے نو بھول جا تیجے تو پوچھ لیندہ، چوتھے تو پوچھ لیندہ۔ ایک انگلش دا ٹیچر ہوندہ وہ آ کے سبق پڑھاندہ، او دے سامنے 12 15 شاگرد نے، ایک نو بھول جاندہ دوجے تو یاد کر لیندہ، انہوں بھول جا تیجے تو یاد کر لیندہ۔ اللہ تیرے نبی دا کلاس پھیلوئی کوئی نہیں، تیرے محبوب دا کلاس پھیلوئی کوئی نہیں، تاں جلدی جلدی کالی کالی پڑھ دینے۔ کوئی گل رہ نہ جائے، کوئی گل وچوں بھول نہ جائے۔ عرش والے رب نے فرمایا لا تو حرک بہی لا تحرک بہی لسانک لتعجل بہی ان علینا جمعہ وقرآنا فاذا قرأناہ فاتبع قرآنا ثم ان علینا بیانا۔ سونےو جلدی نہ کرو، نال نال پڑھن دی ضرورت کوئی نہیں۔ طالب علم رٹے لاندے نے، پڑھی جاندے نے، یاد کری جاندے نے، اونوں سنا پھر اونوں سنا، اور جناب بڑی محنت کر دے نے۔ استاد تا جدلے اٹھا لے، اٹھو وہی شیرو پڑھو قرآن پڑھو سبق یاد کر لو۔ محبوب توانوں رٹا لان دی لوڑی نہیں، کام بھی رب نے سوکھا کر چھڑا، کام لینا بھی تے بڑا بڑا سی۔ اللہ ذوالجلال نے کام سوکھا کر دیتا۔ اے میرے محبوب پیغمبر رٹا لان دی لوڑ نہیں۔ لا تحرک بہی لسانک لتعجل بہی ان علینا جمعہ وقرآنا۔ اے میرے محبوب جبریل پڑھ دینے تُسی سنی جاؤ، سننا تہاڈا کم ہے، تے تہاڈے سینے پاک وچ قرآن جمع کر دینا عرش والے رب دا کم ہے۔ سننا بس سننا تہاڈا کم ہے، تہاڈے سینے پاک جو قرآن جمع کر دینا ساڈا کم ہے۔ اچھا ایک گل اگلی بھی ہے، کئی ایسے اساتذہ ہے نے کہ نہ انہاں دے علم میں کوئی شک شبہ، نہ انہاں دے تقوی طہارت اندر کوئی کمی ہے، علم دے بھی اعلیٰ درجے تے نے، تقوی دے بھی اعلیٰ درجے تے نے، لیکن جمعہ نہیں پڑھا سکتا۔ یہ جو ہندہ ہے نا، مینوں کل ایک دوست نے گل سنائی، کہنے لگے ساڑھے ایک بڑے شیخ سن، استاد سن، کسی جگہ تے طلباء بھی سن، گئے کسی گاؤں دے اندر تے نماز دا سلام پھیر کے نا جڑا اتھوں دا امام سی، چونکہ او نا دا شاگرد سی، سلام پھیر کے انہیں آکھے جی حضرت صاحب کوئی چند نصیحتاں تانوں فرمان دے نے۔ حضرت صاحب نے خطبہ پڑھیا تے بے ہوش ہو کے ڈگ۔ انہیں ہے میں زندگی چ کدی واز کیتا ہی نہیں، میں زندگی چ کدی واز کیتا ہی نہیں۔ اللہ دیاں مرضیاں او دی تقسیم ہے۔ اللہ فرمان دے نے تسی بہ کے پڑھائی جاؤ تے اینہ دی ڈیوٹی لائیے تسی پڑھ پڑھ کے اگے سنائی جاؤ۔ شیخ الحدیثو، بزرگو، وڈیرےو، متقیو، پرہیزگارو، تسی بہ کے پڑھائی جاؤ تے اے پڑھ پڑھ کے اگے سنائی جاؤ۔ تے کئیانو رب العالمین
بدرجہ اتم اے خوبیاں عطا فرما دیندے نے. وہ خطیب بھی ہے, وہ شیخ الحدیث بھی ہے, وہ مناظر بھی ہے, وہ معلم بھی ہے, وہ مدرس بھی ہے. ساریاں خوبیاں اللہ ذوالجلال عطا فرما دیندے نے. اللہ فرماندے نے محبوب سونے ہو بس سنی جاؤ, اسیں تواڈے سینے دے اندر قرآن پاک جمع کر دیاں گے, تے جمع بھی ایسا کریں گے سانو کرے او کا فلا تنسا, جمع بھی ایسا کریں گے جیڑا توانو بھولنا ہی نہیں, جمع بھی ایسا کریں گے جیڑا توانو بھولنا بھی نہیں. تے ایک گل ہور بھی ہے, میرا اسیں تواڈے سینے چ جمع ہی نہیں کریں گے, سونےو توانو اگے سنان دا ول بھی دس دیاں گے. تاں تے میرا دعویٰ میں ساری کائنات دے بڑے بڑے لیکچرار, ساری کائنات دے معلم, ساری کائنات دے ادیب, ساری کائنات دے خطیب, میں ساری کائنات دے خطیبان دی خطاب آمنہ دے لال دی زبان تو نکلے ایک جملے تو قربان کر دیاں تے حق ادا نہیں ہو سکتا. اینا رب نے ہر لحاظ نال علم, تقوی, ہمت, جرت, لیڈرشپ اور جناب ساریاں چیزاں اللہ نے میرے پاک پیغمبر نو عطا کیتیاں نے صلی اللہ. مقام ویکھا تے کیسا الف 1,24,000 وچوں, الف 1,24,000 وچوں, تے میرے نبی دا شان کو جو ہور ایے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ, ملی موسیٰ تورات انجیل عیسیٰ, اے پر حدیث بیان کو جو ہور ایے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ, اے پرشان قرآن کو جو ہور ایے لیکچرار ہزاراں جہان اندر, لیکچرار ہزاراں جہان اندر, پر حدیث بیان کو جو ہور ایے. میں قربان جاواں موسیٰ گئے کوہ طور سمسام اے پر, موسیٰ گئے کوہ طور سمسام اے پر, اوپر فلکاں دے جانا کو جو ہور ایے. ہر لحاظ نال اللہ نے میرے پاک پیغمبر علیہ السلام نو نوازیا. ہن پہلے دن جناب جبرائیل نہ ملاقات ہوئی, علیہ السلام دبایا, بازویں سمیٹیا, اقرا پڑھو. حضور علیہ السلام غار چوں نکلے, فارغ ہوئے, گھر تشریف لایا. حضرت ماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ حضور فرماتے نے زملونی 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 دسرونی, میرے تے کچھ چادر پا دے, خوف جا محسوس ہو رہا, طبیعت میری بوجھل ہو رہی ہے. تے بیوی سیانی ہوئے نا, عقل مند دانا بیوی, فہم و فراست دی مالک بیوی ہوئے, تے خامدیاں کئی پریشانیاں اپنی چولی سمیٹ لیندی. تے کملی بیبی نہ اللہ کرے کسے دے وس پہ جائے. آمین تے کہہ دے تو اڈا جاب دا سوہنال وسن نو جی نہیں کرتا. ہاں دل چاہ کے کملی بی بی نہ کسے دے وس پیدا, کئی ٹینشنہ خامدیاں ہور ود جاندیاں. ساڑھے ارگی کو بی بی ہوندی نا, وہ آندی ہاں ہائے پھر ہون کی ہوئے گا. میں بھی آندیاں راتی ساڑھے کوٹھے تے کالی بلی کیوں پھر دیئے پہ, یہ سارا او دا ہی نتیجہ دے.
اج ساڈے گھر خون دے چھٹے بھی پے نے، چھٹاں بھی پئیاں نے پانی دیاں، تے معلوم ہوندا کوئی مسئلہ خراب ہو گیا، گڑبڑ ہو گیا، فلانے نو بلا لو، فلانے نو بلا لو، تے او جنوں بلایا وہ بھی آندا بس کام اخیر تے ہی پہنچے، کام اخیر تے ہی پہنچے، کچھ نہ پوچھو۔ اللہ اللہ حضور تشریف لے آئے، آپ فرماندے نے زملونی، کوئی چادر پا دے، میرے تے کپڑا پا دے۔ سیدہ خدیجہ پریشان، خود طبیعت اثر ہویا، بوجھل ہوئی، لیکن اپنے شوہر نامدار نو پریشان نہیں ہون دیتا۔ حضرت سرتاج تسی آرام فرماؤ، تے ایک گل نال کیتی، حوصلہ دیتا، فرمان دیا نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا، اے میرے سرتاج، ایک گل ہور بھی جے، میرے آقا نے اجے اعلان نبوت فرمایا ہی نہیں، رب جوڑیاں ایویں نہیں جوڑ دے، کیسا پیارا جوڑا اللہ نے بنایا، ماں خدیجہ الکبریٰ، اجے میرے آقا نے اعلان نبوت نہیں فرمایا، اس دے باوجود سیدہ خدیجہ نہ لات منات دی قسم اٹھائے، نہ عزا تے حبل دی قسم اٹھائے، بلکہ فرمان دیا نے کلا منو اللہ دی قسم ہے، اللہ دی قسم اٹھائیے۔ او دو بھی جدو اجے پیارے پیغمبر علیہ السلام آپ نے اعلان نبوتی اجے نہیں فرمایا، تے خوبیاں گنوائیاں نے سیدہ نے، انکا لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم، اور اے جنیاں خوبیاں ماں جی گنوا رہیاں نے، اے ساریاں خوبیاں نبوت تو پہلا دیاں، بعد میں تے پھر ہے ہی ہے نا، جو اے ساریاں خوبیاں آمنہ دلال علیہ السلام دیاں نبوت تو پہلا دیاں گنوائیاں جا رہیاں نے۔ آقا علیہ السلام آرام فرما رہے نے، طبیعت ذرا فریش ہوئی، بہتر ہوئی نا، ہن حضور اٹھے، ہن درمیان چنا کافی خلائے، او جڑی غار ہرا والی وہی ہے، او دے تو لگ کے دوسری وہی دے درمیان کافی خلائے، بلکہ ہن نبی علیہ السلام خود خواہش کر دینے، یا اللہ او پیاری پیاری سریلی سریلی میٹھی میٹھی آواز کتے پھر میرے کنی پہ آ جا، تے پہ نہیں رہی۔ بعض اوقات ایسا ہوندا نبی علیہ السلام گھروں نکل دے، پہاڑاں دی طرف تشریف لے جان دے، شاید کی تو دوبارہ وہ آواز مینوں سننی میسر آ جائے۔ ہن ایک دن کائنات دے امام علیہ السلام محو استراحت نے، آپ چادر نبوت والی اوڑ کے لیٹے نے، او غار ہرا تو بعد او پہلی تے اس تو بعد آج دوجی وہی میرے آقا علیہ السلام تے آن لگی ہے۔ اللہ ذوالجلال فرمان دے، ذرا تصور دی نظر نہ ویکھنا، اللہ فرمان دے ہونگے جبریل جا میرے پیغمبر نو پیغام دے، اللہ تیرے نبی آرام فرما رہے نے، انہاں نو پیر مبارک پھڑ کے ہلاواں، فرمایا نہیں۔ اللہ سار پاک تو پھڑ کے ہلاواں، فرمایا نہیں۔ اللہ بازو تو پھڑ کے ہلاواں، فرمایا نہیں۔ اے میرے اللہ، میں یا احمد کہہ کے بلاواں، یا محمد کہہ کے بلاواں، فرمایا جبریل نہ لے کے تے میں کدی نہیں سدیا، تو کہ میں بلائیں گا، یا آدم تے کہہ کے بلایا، یا نوح کہہ کے بلایا، یا یحییٰ کہہ کے بلایا، یا زکریا کہہ کے بلایا، یا عیسیٰ کہہ کے بلایا، پر جدو میرے پاک نبی دیواری آئی، قرآن دے 30 سپارے پھول لو، مطالعہ کر لو، اللہ نے سارے قرآن اندر یا رسول تے آکھیا، یا ایوہ النبیو تے آکھیا، یا ایوہ المسمل تے آکھیا، یا احمد کتے نہیں آکھیا، یا محمد کتے نہیں آکھیا۔ اے میرے جبریل نام لے کے تے میں کدی نہیں بلایا، نام لے کے نہیں بلانا، اللہ کی میں بلاؤں
جاواں اللہ فرماندے ہون گے جبریل اے منظر مینوں بڑا پیارا لگدا پیا میں چاہنا رہندی دنیا تک قرآن بنا دیا جا میرے محبوب نو جا کے بولا یا ایھا المدثر جڑی اوپر اضافی چادر لئی ہے نا اینو دسر آندے نے یا ایھا المدثر اے کملی اوڑن والے محبوب پیغمبر قوم کھڑے ہو جاؤ قوم کھڑے ہو جاؤ اور نبی ایسے کھڑے ہوئے میدان دعوت دے اندر پھر زندگی دی آخری سانس تک نہ دکھ ویکھیا نہ سکھ ویکھیا نہ فقیری ویکھیے نہ پریشانی ویکھیے نہ مصیبت ویکھیے آمنہ دے لال علیہ السلام ایسے اس میدان دے اندر نکلے نے پیارے پیغمبر نو آرڈر جو مل گیا قم فانذر لوکاں نو ڈراؤ میرے آقا پہلے جڑے ابتدائی سال سن تقریباً 3 سال حضور علیہ السلام اندر کھاتے خاموشی نال چھپ کیتے ہیں لوگاں نو دعوت دیندے رہے ایسے لوگاں نو کہ جنہ دے متعلق بندے نو پتہ ہوندا ہے نہ میری جماعت دا نہ میرے مسلک دا نہ میری تنظیم دا نہ میرے گروپ دا لیکن پتہ ہوندا ہے بھئی اے بندہ میدے دا ذرا مضبوط ہے کوئی راز انو دیاں گا تے راز ہی رکھے گا ورنہ کئی اپنے قریبی ساتھی او ایڈے نرم میدے آلے ہوندے نے کو گال کر نہ بوو 5 منٹاں جب تک 50 بندیاں نو سنا نہ لے انو روٹی خیر نہ ہضم نہیں ہوندی نبی علیہ السلام ایسے لوگانو جنہ دے متعلق یقین ہے کہ اے میری گل یا تے من لین گے یا اگر نہیں بھی منن گے اے راز ہی رکھن گے پھر حالات اور بدلے اللہ ذوالجلال نے نیا آرڈر جاری فرمایا اللہ ذوالجلال فرماندے نے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اینو ہن تھوڑا جا نبی نے پھیلا دیتا ان اپنے قریبیاں نو ڈراؤ اینا تک اللہ دا پیغام سناؤ میرے آقا نام لے لے کے فرما رہے ہیں یا کعب بن لوین انقذو انفسکم من النار فإنی لا اغنی عنکم من اللہ شیء نام لے لے کے فرما رہے ہیں میں قربان جاواں اللہ دے پاک پیغمبر علیہ السلام اس مشن تے گامزن نے اس دعوت نو سنان واسطے دن رات ایک کر چکے نے ہن نبی علیہ السلام حج دا سیزن آیا انہاں اپنے پروگرام بنائے کہ دوروں جڑے لوگ آ رہے نے انہاں نو آکھئے سمجھائیے دسئیے کہ محمد دے متھے نہ لگن صلی اللہ علیہ وسلم بعض اوقات ایسا ہوندہ ہے کہ بندہ اپنی گل جتھے آپ نہیں پہنچا سکتا اتھے دشمن پہنچا دیں دے ہن دوروں آیا نو کسے نو کی پتہ نہیں نبی علیہ السلام دی دعوت ہن انہاں تک جلدی پہنچ دی یا لیٹ پہنچ دی لیکن مکے والیاں نبی دا کام سوکھا کر دیتا جیڑا آیا انہیں ہے یہ دے متھے نہ لگیا جے انہوں نے کی پتا ہے محمد کون ہے انہاں سوچے انہوں ملیے تے صحیح جنہوں چودھری صاحب کہن ڈے نے بھی لاگے نہ لگیا جے او دی گال نہ سنیا جے تے نبی علیہ السلام نو بھی اللہ نے موقع دیتا آپ بھی نکل دے مینا دی طرف تشریف لے گیا 5-6 بندے بیٹھے نے یسرب چو آن والے تے نبی علیہ السلام نے انہوں نے جا کے دعوت دیتی تے 6 دے 6 ہی مسلمان ہو مخلص ساتھی تے ایک بھی ہوئے سیانے آتے نا ایک تے 2 11 ساتھی تے مخلص ایک بھی ہوئے تے بڑا تے مخلص نہ ہوئے جڑا کٹن والا تے او 50 بھی ہون تے انہاں نو بڑا چھری پھیرنی مخلص ایتھے تیرے منہ تے بے انہیں جنہ چر تانوں نہ ویکھاں مینوں روٹی نہیں جے لنگ دی
ناشتہ ہی نہیں ہضم ہوندا تے مولوی صاحب نے ذرا کو منہ ادھر کیتا تے اوئے ہو جا کئی دھکے کھاندے پھر انج دے ساتھی دے 50 بھی ہون تے چھری دے لاگ دے نے تے جے مخلص ساتھی ایک بھی ہوئے دعا کرو اللہ سانو سارے نو اخلاص نصیب فرما آمین تے کہہ دیو ہولی ہولی آن دیو جی میں کدے سچی مجھے ہوئی نہ جائے اللہ سانو اخلاص نصیب فرما دے اے 6 بندے مسلمان ہو گئے تے واپس چلے گئے اگلے سال ڈبل ہو کے نبی علیہ السلام دے کول آئے تے نال ایک گزارش کی تھی حضور سانو کوئی خطیب ہی دے چھڑو اسی اپنے طور تے دعوت دا کام کرنے پہ حضور سانو کو خطیب دے دیو معلوم ہوندا ہے خطیباں دی لوڑ ادوں بھی ہے سی تے ہن بھی ہے جے کہ کوئی نہ ہن بھی جا کے آندے ہو نا حضرت روپڑی صاحب نے حافظ جی کوئی سانو خطیب ہی دے دیو ساڈی مسیتے کو جمعہ جماعت کرا چھڈیا کرے حافظ ادریس صاحب نو قاری صاحب نو حضرت کوئی طالب علم ہی دے دو جڑا سانو کو بچے بچے پڑھائے نمازاں پڑھائے جماعتاں کرائے جمعہ پڑھائے خطیب اور انہاں دی قدر کریا کرو عزت کریا کرو احترام کریا کرو انہاں دا خیال کریا کرو اور خطیباں دی عزت آمینہ دے لال علیہ السلام فرمایا کر دے بلکہ میں تے کہا کرنا نبی علیہ السلام نے حضرت معاذ نو رضی اللہ تعالی جدو بطور مبلغ یمن دی طرف روانہ فرمایا نا تے حضرت معاذ جا رہے نے سواری تے بیٹھے نے تے 2 جہاناں دے سردار نال پیدل چل دے جا رہے عزت کریا کرو قرآن پڑھنے والے طالب علماں دی قاریاں دی حافظاں دی خطیباں دی عزت احترام کریا کرو اور ویسے بھی نا نبی علیہ السلام نو جدو نہ کیا کہ نا حضور کوئی خطیب دیو کوئی ساڑھے علاقے جا کے واز تبلیغ کرے تے مصطفیٰ دی نظر انتخاب جناب مصعب تے پہ گئی رضی اللہ تعالی اور حضرت مصعب کون نے مکے دے ابتدائی جڑے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والے نے انہاں چوں نے حضرت مصعب تے حالت وے کھاندے پیندے کرانے دے نوجوان صبح ہور شام نو اور لباس پہنن والے اور ایک ہوئی جناب مصعب ایک دن آقا تشریف فرمانے سامنے جناب مصعب تشریف لے آ رہے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی نگاہ نبوت اٹھے آپ نے ویکھیا تے نبی دیاں اکھاں چو آنسو جے چمک اٹھے صحابہ عرض کر دینے سونے ہو خیریت ہے نا اچانک اکھاں برسن لگ پیانے خیریت ہے نا آپ فرمان دینے صحابی ہو او ویکھو نا میرا مصعب بن عمیر آ رہا اسلام تو پہلا شہزادیاں والی زندگی بسر کرنے والا دن ویلے اور لباس پہندا رات ویلے کوئی اور لباس پہندا آویخ لو اسلام تو پہلا شہزادیاں والی زندگی بسر کرنے والا اسلام دے بعد آج سارے جسم تے ایک کی چادرے تے انہوں بھی کئی ٹاکیاں لگیاں جناب مصعب تے نظر انتخاب پہ آپ نے یسرب دی طرف بھیجیا حضرت اسد بن زرارہ انہاں دے اے مہمان بنے انہاں دے کول ٹھہر دے اور علاقے دے اندر سجے کھبے جا کے لوگاں نو واز کر دے لوگاں نو نصیحت کر دے قرآن دی حدیث دی دعوت لوگاں نو دین دے نبی علیہ السلام دی سنت تو آگاہ کر دے سیانے آندے نے درختاں دا پتہ پھل تو لگ دے تے استاداں دا پتہ شاگرداں تو لگدا ہے ہن تسی اندازہ کریا جے شاگرد ایڈا کامیاب ہے تو اس استاد دی کی کیفیت ہوئے گی حضرت مصعب چلے گیا اسد بن زرارہ دے گھر ٹھہر دے اور ایتھوں جا کے لوگاں نو دعوت اور قرآن دا پیغام نبی علیہ السلام دی حدیث دا پیغام سنان دے قبیلہ بنی عبد الاشہل دے کچھ لوگ انہوں نے پتہ لگا بھی اے نویں کو مذہب نویں دین بنا کے لوگاں نو پیش کر دینے پہ بلکہ میں نے یاد آیا حضرت عمر بن جموع اجے مسلمان نہیں سن ہوئے انہاں دے تینے بیٹے تے انہاں دی بیوی یہ سارے مسلمان ہو گئے حضرت مصعب دی دعوت سن کے تے ایک دن انہاں دی بیوی کول بیٹھ اپنی بیوی نو کول بٹھایا
ते कहन लगे करमां लिए मैनू पता लगा कोई मुसब नामी बंदा इत्थे आया कोई नवीं किसे दीन दी तबलीग करदा पिया ते मुंडियां दा ध्यान रखी किते ओदी बहनी ना बह जा मुंडियां दा ध्यान रखी ओदी बहनी ना किते बह जान ते बीबी सी ना सियानी बीबी जिवें मैं पहला अर्ज कीता सियानी बीबी सी उखड़ के कुहाड़ी अंगरा मत्थे च नहीं वजी भाई हुण चेता आया ही हुण जाग आई आ पानी पुलों इन्ना लंघ गया ये नहीं आखिया सियानी सी ना कहन लगी गल तो तुहाडी बिल्कुल 16 ने वे बिल्कुल ओदी बहनी नहीं बहना चाहिए मुनासिब नहीं ते उंज ये वे कि वो जिहड़ा साडा वड्डा मुंडा है ना वो किते ओदी बहनी बह गया ते वो जेहड़ी कोई कलाम पढ़दा कोई किताब पढ़दा ना वो इन्हें सुनी भी है ते थोड़ी बाती याद भी की सू जे आखो ते वो तुहानू सुना ना छड़े कह लगा कोई अर्ज नहीं प्यो सामने बैठा और बेटा सामने बाप दे बैठा ते अब्बा जी सुनावा हाँ सुना काका की आना ते पढ़दे ने अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम अल्लाह दा कुरान पढ़ के सुनाया अच्छा वो जिन्नियां बाकी गल्लां करदा है वो भी इहो जिहियां ने अब्बा जी बिल्कुल इहो जिहियां ही ने कहन लगा यार बड़ा आला कलाम है बड़ा अजीम कलाम है ते बेटा कहन लगा अब्बा जी आ जेहड़े असां लकड़ां दे ते पत्थरां दे ते मिट्टी दियां मूर्तियां नूं पूजन डे आ ते बेहतर नहीं भी इसे कलाम नूं ते कलाम वाले नूं मान लईए कहन लगा गल ते तेरी ठीक है मैनू जरा बुजुर्गां नाल मशवरा कर लैन दिओ अपने इला इन्हां एक बुत बनाया सी मनात सी ओदा नाम ओनू अंदर रख के ना कपड़ा शपड़ा पा के खुशबू इतर ला के रखिया सी कहन लगा मैनू जरा मशवरा कर लैन दिओ अंदर गया ते सामने खलो के आंदे ने सरकार पता ते तुहानू लग ही गया होना कलाम बड़ा आला जे इजाजत दिओ ते मैं भी ना मान ला ते बुजुर्ग चुप बुजुर्ग चुप जिवें तुसी चुप बुजुर्ग चुप बोलन जोगे ही नहीं एक दफा टिकाने फिर नहीं आई ते पिछले पैरी हो के वापस आके आंदे जापदा गुस्से चो नाराज हो गुस्से चो एक दफा दो खैर मुंडे सियाने सन उन्हां अब्बे होरां दे इलाह नूं चुकिया ते बाहर गटर च जा सुटिया अगले दिन लभदे फिरन भी मेरा इलाह किथे गया ते दसे भी कोई ना भी हुण दसे की आ ते गल सुननी मनन चाहुंदी है भी मेरा कट्टा गुम हो गया वच्छा गुम हो गया बकरा गुम हो गया छतरा गुम हो गया ते दसे की भी मेरा रब गुम हो गया गया वेखिया टिकाने अजे भी नहीं आई ते आंदा तुहाडे नाल किसे सरकार बड़ी ज़्यादती कीती है बड़ा ही माड़ा कीता ओनू तोता बनाया फिर लिया टिकाया उन्हें फिर चुकिया फिर उत्थे ही सुट अगले दिन तलवार ओदे गल च लटका दी कहन लगा हुण कोई आए ते आपे ही निबड़ लई हुण कोई आए ते आपे ओना सने तलवार चुकिया फिर उत्थे ही जा सुटिया सीधा उत्थे ही जाके खलो के हुण वेंदा पिया अजीब जी एदी हालत अजीब जी कैफियत ते खलो के आंदा तलवार तैनू दीती सी अपने बचाओ वास्ते ते टकाने आउण लगी जे आंदा जेड़ा अपने आप जोगा नहीं ओ साडे जोगा भी लो मसला ही हल हो गया मालूम होंदा गल ओ होई सच्ची है कुल हो वल्लाहु अहद खैर कबीले दे लोगां नू दो चौधरी ने कई पिंडां जेडे वड्डे पिंड हुंदे ने तुहानू पता उन्हां चुधरावां ज्यादा हुंदियां ने एक इस पासे दा नंबरदार एक इस पासे दा नंबरदार दो चौधरी ने साद बिन माज अजे मुसलमान नहीं होए ते उसैद इब्ने हुजैर ये भी अजे मुसलमान नहीं होए उसैद बिन हुजैर नू भेजिया जनाबे साद ने भाई वो असद बिन जुरारा जेड़ा वो चूंकि मेरा खालाजाद भाई है रिश्तेदारी है मैं ओदे नाल उलझना नहीं चाहता ते तू जा जरा उन्होंने दबका शबका ला के आ उसैद आए गुस्सा बड़ा चढ़िया नेजा हाथे च फड़िया ते एक पासे खलो के कहन लगे वो तुहानू जुर्रत किवें होई है नवा मजहब नवा दीन नवी शरीयत लिया के लोकां नूं नौजुबिल्ला गुमराह कर दे पे खबरदार इथों निकलन दी करो अगो इधर दा रुख ना करे जे
ते हज़रत मुसअब बिन उमैर बड़ी धीमी तबीयत दे, मालूम हुंदा है खतीब नूं ठंडे मिजाज दा होना चाहिए। किसी वेले कोई कर भी लै ते थोड़ी जी नरमी दा मुजाहरा, उंज ये वे कि जदों अपना दा लगे आप भी कसर कढ लै। क्यों जदों किते अपना मौका लगे कोई हाथ पै जाए उदों कोई हर्ज नहीं, अपना भी गुस्सा गसा ठंडा कर लेना चाहिए, लेकिन निस्बतन खतीब नूं नरम मिजाज होना चाहिए। हज़रत मुसअब फरमान लगे चौधरी साहब गल तुहाडी बिल्कुल ठीक है, चले जाने असीं जिवें आंदे हो चलो उंज ही कर लैंदे आ ते उंज वे तुसी माशाअल्लाह सियाने बयाने बंदे हो, साडी दावत सुनो ते सही, ना चंगी लगी टुर जाया जे असीं भी टुर जाएंगे, ते जे दावत चंगी लगी ते मनन च हर्ज की है। बंदा वो भी सियाना सी, ये नहीं सी सोच भाई सुनना ही नहीं ये फलानी मसीत दा मौलवी है, सुनना ही नहीं ये फलानी मस्जिद दा खतीब है, सुनना ही नहीं ये फलानी जमात दा खतीब है, ये नहीं सी। कहने लगा भी गल तुहाडी 16 ने में, अच्छा दसो की आंदे हो। इंज चौधरी उसैद सामने बैठा ते मुसअब बिन उमैर अल्लाह दा कुरान पे पढ़दे ने। यारो कुरान विच खूबियां ही खूबियां ने, कुरान अंदर रहमतां ही रहमतां, कुरान अंदर बरकतां ही बरकतां ने। एवें नहीं कुरान दी वजह तो अल्लाह कौमां नूं इज्जतां अता फरमा देंदे, एवें गल समझण दी जेड़े कुरान ते कुरान दे पढ़न वालियां दा मकाम समझदे। एक दोस्त ने मैनू गल सुनाई, कहन लगा कि वडेरे जे बुजुर्ग ते नौजवान बच्चा कुर्सी ते बैठा ते बुजुर्ग ओदे पैर दबाण डै ने, ओदियां लत्तां दबाण डै ने। मैं उन्होंने आख्या बुजुर्गो आ मुंडा जे है कारी साहब है ते तुसीं इन्हां दियां लत्तां दबाण डै हो। कहन लगे मैं अपनी मर्जी नाल दबा रहा, ओदी वजह ए वे कि इहदे दादे कोलों मेरे प्यो ने कुरान पढ़िया। जेड़े कदर करने वाले ने वो इंज भी कदर करते ने। अल्लाह मुसअब कुरान पढ़ते ते वो जेड़े चौधरी साहब होने बड़े गुस्से में सन, आंदा मैनू ये दसो तुहाडे मजहब विच शामिल किंज होई दा। थोड़ी देर गुजरी कलमा पढ़ाया, नबी दा गुलाम बना लिया। कहन लगे भी वो जरा दूसरा साडा पिंड दा नंबरदार है ना कबीले दा, वो जरा तलख तबीयत दा बंदा है, आउना उन्हें औखे है ते उंज मैं कोशिश करना कल मैं देना ते काबू तुसी कर लिया। सुभान अल्लाह, कुरान विच रब ने तासीर रखी है, मिजाज रखिया, कल मैं देना ते काबू तुसी कर लिया दे। लो जनाबे उसैद वापस गया, मैं उदी तफसील च नहीं जाना चाहता, ते वो कहने लगा सुना बई की करके आया। उन्हें भी गल ए वे दबका शबका तो मैं पूरा भर के पैर मार के आया, ते उन चौरी एक फेरा तू भी मार ताकि तसल्ली हो जाए। चौरी साहब दूजे आए, ओहो ही आकड़, ओहो ही रोब, ओहो ही टौर, ओहो ही दबदबा, ते जनाब मुसअब बिन उमैर दी ओहो ही नरमी, ओहो ही प्यार। ते आप फरमाते ने चौरी जी गल ते सुनो असी आंदे किया। मिनट 15-20 गुजरे ते दूजा चौधरी भी नबी दा गुलाम बन जांदा है। हुण इथों वापस टुर पिया, पिंड वाले अगों बाहर निकल के खलोते ने, ते कई बंदे गवेड़ी बड़े हुंदे ने। एक आंदा भाई मेरे कोल पुछदे हो ना, ये चौरी जिवें दा गया सी उवें दा लगदा, कोई गड़बड़ हो गई है। सुभान अल्लाह। वापस गया, अगों दी लोग आए कहन लगे ओ परा हो जाओ, मेरा तुहाडा कोई ताल्लुक नहीं। चौरी जी होया कि एडी छेती तब्दीली आ गई है। चौरी जी एडी छेती तब्दीली आ गई, होया की है? कहन लगा मैं आमिना दे लाल दा कलमा पढ़ लिया। वो आंदे होणगे तू पढ़ लिया ते सानू मुंह खुराया, सानू भी पढ़ा दे। ते सवाए चंद कईयां नू बीमारी हुंदी है, उन्हां अपनी 1.5 दी मस्जिद वखरी बनानी बनानी हुंदी है। सारा पिंड इंज नू टुरे ते उन्हां इंज नू टुरना हुंदा। चंद एक छड्ड के ते सारा पिंड कलमा पढ़ के नबी दा गुलाम बन जांदा है। हुण तुसी अंदाजा फरमाओ, जिन्ना शागिर्दां विच अल्लाह ने इन्नियां खूबियां रखियां ने, उन्हां शागिर्दां दा उस्ताद कितना बाकमाल होएगा, उस्ताद विच किन्नियां खूबियां होणगियां। तो मेरे भाई मेरे बरादर,
قرآن دی دعوت، قرآن دا پیغام، قرآن دی تبلیغ ساڈے چوں ہر بندے دی، اگرچہ علماء دی، طلباء دی، بزرگاں دی اے دے اندر ذمہ داری نسبتاً زیادہ ہے، ورنہ ہر بندہ ساڈے چوں اللہ دے دربار اندر جواب دے وے، جتنی جتنی اللہ نے انہوں توفیق عطا فرمائیے وہ اس پیغام نو، اس دعوت نو عام کرے اور لوگاں تک اللہ دا پیغام پہنچائے۔ اللہ سانو سارے آنو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔ جزاک اللہ خیرا، اللہم زد فزد۔ اللہ رب العالمین حضرت دا بیان کرنا اپنی بارگاہ قبول فرمائے۔